السلام علیکم ویرو، میں تہاڈا ویر ظہیر جٹ، سوہنے پنجاب دے دل لاہور توں۔ پنجابی دی اک مثال اے کہ صلاح تاں کندھ توں وی لے لینی چاہیدی اے۔ تے جیہڑا دور چلدا پیا، میں تاں حساب ایہی لایا کہ صلاح لینی کندھ توں چاہیدی اے۔ اوہ جس طرح دا اج کل ٹائم چل، تسی کسے بندے توں کوئی صلاح لے لو، تہانوں اوہ مشورے دین گے، اوہ مشورے دین گے، تے آپ بھاویں کیتا کچھ نہ ہووے۔ تے دین گے وی اوہ جیہڑا کردا ای کچھ، جیہڑا بالکل ویہلا بندہ ہوئے گا نا، اوہ تہانوں سب توں چوکھے مشورے دے گا۔ تے جے اوہنوں پچھ لو، "یار توں کی کرنا اے؟" تے اوہنے آکھنا، "کچھ وی نہ۔" تے دوسریاں نوں اوہ مشورے دین گے، اگلا بندہ پریشان ہوئے گا، بڑیاں کیلکولیشناں کر کے دسن گے، "انج کراں گے، اینے لاواں گے تے 6 مہینے دونے، آہ کر لاں گے، اوہ چیز رکھ لاں گے، اینے لگنے نیں، تے 2 مہینیاں بعد تاں بھاجی اپنا تن گنا منافع ہو جانا اے۔" تے جے اوہناں نوں پچھو، "تسی کیوں نہیں کردے؟" تے فیر چپ۔ تے دوجیاں نوں بڑے مشورے دین گے۔ اوہ اس طرح ای نا، پنڈ چ اک مولوی سی، مسیتے نماز پڑھاؤندا سی، تے مسیت چ کوئی دو تن چوہے آ گئے، اوہ صفاں ٹکن لگ پئے۔ اوہنے پچھیا کسے توں، "یارا، چوہے نیں تے صفاں ٹکدے نیں، تے ایہدا تاں کوئی حل دسو۔" اوہ اگوں مشورہ دین ورگا کوئی میرے ورگا، اوہنے کہیا، "جی مولوی صاحب، بلی رکھ لوو۔" اوہنے کہیا، "گل ٹھیک اے۔" مولوی نے بلی رکھ لئی۔ اوہ دو تن چوہے سن، بلی اوہ 2 دناں ای کھا گئی۔ بعد چ بلی بھکھی، اوہ کرے میوں میوں۔ اوہ فیر کردا، "یار، ایہہ بلی ہن رولا پاندی اے تینوں۔" اوہ جیہڑے بندے توں مشورہ لیا، اوہنے کہیا، "جی مولوی صاحب، تسی نا انج کرو، اک بکری رکھ لو، جیہڑا نالے تاں اوہدا ددھ تسی پیا جے تے نالے بلی نوں پایا جے۔" اوہنے کہیا، "وی گل ٹھیک اے۔" اوہ مولوی نے بھائی بکری لے آندی۔ ہن اوہ جنا کو بکری نے ددھ دینا سی، اوہ بلی پی جایا کرے۔ مولوی ہوریں بھائی ویہلے، اوہ سویرے وی پٹھے، شام نوں وی پٹھے، نالے تھلیوں مینگناں چکنیاں پین۔ مولوی بڑا پریشان وی ایہہ چنگا حساب لگا۔ اوہ فیر اوہنے مشورہ لیا وی ایہہ گل بنی اے۔ تے اوہ صلاح دین والا بندہ آہندا، "ارے مولوی صاحب، تسی اس طرح کرو، پٹھے تاں تسی پانے ای ہوندے نیں، تے تسی اک گاں رکھ لوو، تسی گاں رکھ لو۔" اوہ مولوی کردا، جدوں اوہنے سارا سال مولوی کردا، "بھائی، مینوں اوہ چوہے ای چنگے سن، میں ماڑا گاں توں وی تے تیرے مشوریاں توں وی۔"